رب دا جے بوہا کھلا آوازاں نے آریاں پوریاں لوڑاں اللہ کردہ جے ساریاں رب دا جے بوہا کھلا ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فإن آمنوا بمثل ما آمنتم
فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا قال النبي صلى الله عليه وآله وسلم اللهم أعز الإسلام بأحب هذا الرجلين إليك بأبي جهل أو عمر بن الخطاب صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا تعریف بڑھائی کی بریائی اللہ وحدہ لا شریک ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک اور رازق ہے۔ درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب رحمت للعالمین حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے۔ حضرات محترم، اللہ مالک کائنات پاک کلام قرآن مجید دے ایت مبارکہ دا ایک تھوڑا جا حصہ تھوڑے سامنے تلاوت کیتا ہے۔ اس حصے دے اندر اللہ مالکی کائنات نے نبی علیہ السلام دے پاک صحابہ دا ذکر کیتا ہے، انہاں دی شان اور رفت نو بلند کیتا ہے۔ فرمایا ایمان والو، ایمان اس طرح لے کے آنا جس طرح نبی علیہ السلام دے صحابہ ایمان لے کے آئے، تو پھر تو انہوں ہدایت مل جائے گی۔ تو حضرات محترم، نبی علیہ السلام دے تمام صحابہ ہدایت یافتہ نے۔ رب دے قرآن نے اس بات کا اعلان کیتا ہے، فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے تیرے ساتھی، اے کلمہ پڑھنے والے، اے مہاجرین اور انصار مدینہ، اے سب ہدایت یافتہ نے، اسلام دے مطابق زندگی گزارنے والے نے، اور میرے نبی دے وہ صحابہ جنہ دا ذکر اللہ نے اپنے قرآن اندر بیان کیتا بے شمار جگہ تے۔ کدی اللہ فرماندا اولئک ھم الراشدون، کدی اللہ فرماندے اولئک ھم المتقون۔ تو حضرات محترم، صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دا ایمان ساڈے واسطے معیار ہے۔ رب دے قرآن نے فیصلہ کر دیتا ہے، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ایمان لے آؤ تو نبی دے یاراں دی طرح دا ایمان ہوئے، پھر تو انہوں ہدایت مل جائے گی۔ اور کیسے میرے نبی دے یار ہدایت یافتہ؟ نبی علیہ السلام نے اپنی زندگی جی فرما دیتا سی، علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المہدیین۔ فرمایا لوگوں میری سنت عمل کرے آجے، وسنت الخلفاء الراشدین المہدیین، میرے ہدایت یافتہ صحابہ دے عمل تے زندگی گزارے آجے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ دی زندگی
میرے تے تیرے واسطے بہترین نمونہ ان صحابہ دے وچوں اج جس صحابی دا ذکر خیر کرنے ان دا نام جناب سیدنا عمر رضی اللہ تعالی عنہ عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ وہ عظیم انسان اویک ہر صحابی بنائے کسی نے جناب کلمہ پڑھے ہیں آپ دی مرضی دے نال ابو بکر صدیق نے کلمہ پڑھیا آپ کلمہ پڑھے جناب سیدنا عثمان سیدنا علی المرتضی میرے پاک نبی دے 1.5 لاکھ صحابہ جنہاں نے کلمہ پڑھیا تے جناب آپ ہی کلمہ پڑھ لیا یہ سنا کے کلمہ پڑھنے والے لیکن جناب سیدنا عمر او انسان جن دے واسطے میرے نبی اٹھ کے ادھی رات نو دعا کیتا کردے سن آندے نے اللہم اعز الاسلام اللہ اسلام نو عزت دے دے اللہ اسلام نو عزت نصیب فرما اللہم اعز الاسلام اللہ اسلام نو عزت دے دے مکہ معظمہ دی سرزمین تے 2 لیڈر نے جو چودھری قسم دے انسان نے جڑے بڑے لیڈر نے بڑے جناب سردار قسم دے بندے نے ایک ابو جہل دے ایک عمر بن خطاب اللہ سونیاں انہاں دوواں دے وچوں ایک نو ہدایت دے دے تے الفاظاں تے غور کریا جے اللہ دے نبی دعا پہ کر دے اللہ سونیاں اللہم اعز الاسلام اللہ اسلام نو عزت دے دے بے احبا حاضر رجلین الیکا بے ابی جہل او عمر بن الخطاب صلی اللہ جی جنو تو پسند کیتا ہے انہوں ہدایت دے دے تو حضرات میرے نبی نے دعا کی تھی جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے حق دے اندر دعا قبول ہو گئی تے دعا انج قبول ہوئی نا میرے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم جناب رسول اللہ نے دعا کر دیتی ہے ان جناب دعا ہو گئی ہے اللہ دے پاک پیغمبر نے دعا کی تھی تے جناب جدوں دعا دی قبولیت ہو گئی ایک دن اللہ دے نبی نو جناب نعوذ باللہ قتل دے ارادے دے نال نکلے نے جدوں نکلے نا گھر دے وچوں اگے اللہ دے نبی دا ایک صحابی مل گیا آندا عمر پیاراں بڑا غصے دے نال تلوار میان چ باہر کڈی تے خیر تے ہے آندا میں اس نبی دا ساری قلم کر دینا جس پیغمبر نے مکہ چ رہن والے بندیاں دے درمیان فرق پا دیتا ایک گھر دے اندر سکھی بے بس دے سامنے آندہ ایک خدا دی پوجا کرو آندہ ایک خدائی مشکل کو سائے ایک خدائی عبادت لے کے ایک خدائی جناب دعاواں سن دے ایک اللہ دی ذات جڑی شفا دین دی تے اولاد عطا کر دیے آو ایک 360 خدا انہاں دی نفی کر دے اس نبی دا اج ساری قلم کر دینا میں استغفر اللہ العظیم باللہ جناب سیدنا عمر رضی اللہ عنہ دل نکل پہنے ادھر دعا ہوگی اللہ سونیا میں اسلام نو عزت دے دے جناب سیدنا عمر المختصر کرام چل دیاں دے بہنوی سعید دے گھر گئے تے سا کے سنیا نام آدھی بہنوں دا نام فاطمہ ہے انہیں بھی کلمہ پڑھ لیا ہے بہنوی سعید نے بھی کلمہ پڑھ لیا ہے گھر قرآن دی تلاوت ہو رہی ہے سورۃ طٰہٰ دیاں آیتاں پہ پڑھ دینے لوگوں قرآن سنیا بہن نے قرآن پڑھ کے سنایا تے بہن دی زبان اتنی مٹھاس اللہ نے پیدا کر دیتی اتنا اثر ہویا جناب سیدنا عمر تے اپنی پاگ اتاری اپنا صافہ اتاریا آندہ فاطمہ آ میری چادر لے لا آ میرا صافہ لے کے میرے جناب باواں بن لے مسکاں بن لے مینوں ہاتھ کری لگا لے تے
نبی علیہ السلام دے کو لے جاواں آخر کار لوگو چل دیاں دار ارکم صحابی دے گھر آ پہنچے سیدنا ارکم رضی اللہ عنہ دے گھر جدوں آئے اللہ دے نبی دا جناب صحابی دروازے تے دستک کوئی صحابی نے دروازے چ ویکھیا محبوب جی عمر آیا ہے تے جناب دے کول تلوار بھی ہے نبی پاک علیہ السلام فرمان لگے پریشان نہیں ہونا عمر ہن آیا ہے اسلام قبول کرن واسطے عمر آیا ہے مومن بن گیا ہے عمر آیا ہے اسلام عزت ملے گی حضرات جناب سیدنا امیر حمزہ میرے نبی دا چاچا امیر حمزہ 3 دن پہلوں کلمہ پڑھیا تے مسلمان ہو گئے نے حضرات اسلام نو عزت ملدی جا رہی ہے دن بجے فوجاں لوگ اسلام پہ داخل ہوندے نے حضرات آخر کار نبی علیہ السلام دی دعا دا نتیجہ انعام نبی پاک کہندے نے اللہم اعز الاسلام بے احبا حاضر رجلین الیکا بے ابی جہل او عمر ابن الخطاب اللہ سونے ننے وچوں جنوں تو پسند کرنا ہدایت دے دے جناب عمر نو اللہ نے پسند کر لیا ہدایت اللہ نے نصیب کر دیتی ہے جناب سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دار ارکم دے اندر بیٹھے نے تے صحابہ نے نماز دی تیاری شروع کر دیتی جو وضو کر دینے صحابہ نے نبی پاک نے پوچھا جناب عمر پوچھ دینے اللہ دے رسول جی کی کم کرن لگے ہو نبی پاک نے فرمایا عمر پیاریا اللہ دی عبادت کرنی تے وضو پہ کر دینے نماز واسطے وضو کیتا جا رہا ہے اللہ دے نبی نے فرمان لگے جناب عمر محبوبہ اللہ دی عبادت تے گھر چ چھوک پہ عبادت نہیں ہوئے گی اللہ دے گھر چ عبادت کران گے نبی پاک فرمان لگے عمر مکے والے بیت اللہ چ نماز نہیں پڑھن دیندے مکے والے بڑے ظلم کر دینے میں اللہ دی عبادت نہیں کرن دیندے بیت اللہ اندر آپ نے اعلان کر دیتا لوگو سن لو آج عمر مسلمان ہو گیا جس بندے نے اپنے بچے یتیم کروانے نے اپنی بیویاں نو بیوہ کروانا آج مقابلے دے اندر آج عمر مسلمان ہو گیا جے نعرہ تکبیر بلند ہویا نبی پاک علیہ السلام دے 40 صحابہ اس وقت کلمہ پڑھ چکے سن جدو جناب سینہ عمر نے کلمہ پڑھیا ہے آپ دوڑ کے لوگوں دے دروازے دستک دن لوگوں آ جاؤ عمر نے کلمہ پڑھ لیا جے جندہ دل کرتا ہے آج مقابلے تے نکل آؤ جناب سیدنا عمر آئے نے لوگاں نو زندگی ملی ہے عمر آئے نے تے جناب لوگاں نے بیت جل پہلی نماز ادا کیتی ہے جناب عمر آیا ہے تے عورتاں نو عزت ملی ہے جناب سیدنا عمر آئے نے آپ نے اسلام نو عزت اللہ نے عطا کر دیتی ہے اس واسطے تے نبی پاک دعا کیتی تے آکھیا اللہم اعز الاسلام اللہ اسلام نو عزت دے دے اسلام نو غالب کر دے بے احبا حاضر رجلینی الیکام اللہ جی جنوں تو پسند کرنا دے دے آج جناب سینہ عمر نو ہدایت مل گئی ہے بیت اللہ جناب نماز کا اہتمام ہو گیا ہے لوگوں کو اسلام نو عزت مل گئی عورتوں نو عزت مل گئی بچیاں نو عزت مل گئی غلاماں نو عزت مل گئی آخر کار لوگوں بعد مختصر کریے نہ اپنے سبق کی طرف جائیے کون عمر رضی اللہ تعالیٰ عنہ وہ عظیم عمر ہے جس عمر دے بارے میرے پاک نبی نے فرمایا ہے فرمایا عمر فی الجنہ نبی پاک علیہ السلام نے ایک وقت دے اندر 10 صحابہ دے نام لے تے انہاں 10 دے وچ میرے نبی دا جناب عمر دا بھی نام ہے نبی پاک فرماندے نے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ
الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ عبد الرحمن بن عوف فی الجنہ آخر کار لوگو اللہ دے نبی نے جناب سعد فی الجنہ جناب سعید فی الجنہ اللہ دے نبی نے 10 عشرہ مبشرہ صحابہ دے نانگنے انہاں دے اندر جناب سیدنا عمر بھی رضی اللہ تعالی عنہم کون جناب سیدنا عمر رضی اللہ تعالی عنہم جس عمر دے بارے نبی پاک نے دعا کی تھی اللہ نے ہدایت بھی دیتی تے قرآن بھی نازل کر دیتا فرمایا اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون لوگو میرا عمر بھی ہدایت والا تے اللہ دی طرفوں ہدایت ملیے ان جناب عمر نو ہدایت ملی باقی ساری دی ساری زندگی اسلام واسطے وقف کر دیتا ہے میں جے دن ویکھیے تے راتاں ویکھیے اسلام واسطے وقف کیتیاں نے میں ہر وقت عمر جناب عمر رضی اللہ عنہ مینوں جناب اعلیٰ نظر آوندے نے جے ویکھاں صداقت دے اندر تے جناب عمر اعلیٰ نظر آوندے نے جے جناب عمر دی عدالت ویکھاں عمر دی عدالت بھی اعلیٰ نظر آوندی ہے جناب سخاوت ویکھاں عمر دی تے سارے صحابہ وچوں سخی عمر نظر آوندا ہے کون عمر رضی اللہ تعالیٰ عنہ جے صداقت تے زہد و تقوی ویکھاں پرہیزگاری ویکھاں تے جناب عمر رضی اللہ عنہ تقوی وچ بھی اعلیٰ نظر آوندے نے کیونکہ رب دے قرآن نے فیصلہ کر دیتا ہے اللہ نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا لوگو ایمان انجدہ لے کے آیا جے میں میرے نبی دے یاران دا ایمان ہے پھر تانوں ہدایت مل جائے گی او جناب سیدنا عمر رضی اللہ تعالی عنہ کون عظیم صحابی رسول ہے جنہوں میرے پاک نبی نے فرمایا لوگو دو میرے وزیر آسمان تے نے دو وزیر میرے زمین تے نے صحابہ نے پوچھا اللہ دے رسول آسمان تے کیڑے وزیر نے فرمایا ایک جبرائیل تے ایک میکائیل تے اللہ دے رسول زمین تے کیڑے وزیر نے فرمایا ایک ابو بکر تے ایک عمر رضی اللہ تعالی عنہ آویکنا باتوں چاہیے نا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ واہ عمر تیری عظمت نو سلام پیش کرا واہ عمر تیری عظمت عزت نو سلام آکھام کون عمر جس عمر تے جناب دنیا سلام پڑھ دیے آندے نے السلام علینا وعلی عباد اللہ الصالحین اے جناب عمر رضی اللہ تعالی عنہ ان عمر نے کلمہ پڑھا مسلمان ہویا ہے آپ نے ساری زندگی اسلام واسطے وقف کیتی ہے ان جناب عمر زمین تے زندگی پہ گزار دے اللہ دے نبی بھی جناب زندگی پہ گزار دینے تے اللہ دے نبی دی زندگی دے وچی کچھ ایسے مسائل آئے نے جنہیں نبی پاک علیہ السلام تے وہی نازل نہیں ہوئی تے جناب عمر بولے نے اور جناب عمر نے مشورہ دیتا ہے جناب عمر نے اپنا فیصلہ کیتا ہے تے اللہ پاک نے جناب عمر دے اس فیصلے نو اس مشورے نو قبول کیتا ہے تے انجی پھر سمجھے لوگو جو عمر دی پسند ہے وہ اللہ دی پسند ہے آئیے نا میں نبی علیہ السلام دے پیغام نام اللہ دے رسول دا صحابی بیان کر دے آندہ جناب عبداللہ بن عمر آندے نے میرے ابو جان نے منوں دسیا یعنی جناب عمر آکھن لگے تین ایسیاں گلاں نے جڑیاں گلاں میں زمین تے کیتیاں تے وہ گلاں اللہ نے آسمان تو ساڈے واسطے نازل کر دتیاں وہ کیڑیاں گلاں میں اندر لوگوں وفقت ربی فی سلاسن فی مقام ابراہیم وفی الحجاب وفی اسار ببدرین آندے نے جناب عمر میں تین گلاں کیتیاں وہ تین گلاں اللہ پاک نے میرے پیغمبر
پیغمبر تے قرآن بنا کے نازل کر دیتا اور لوگوں پہلی گل سنیا جے جڑا مشورہ جناب عمر دا ہے پہلے مسئلہ پیش کو نہیں آیا ان عمر نے مشورہ دیتا ہے آسمان تے اللہ نو پسند آیا تے اللہ نے قرآن نازل کر دیتا ہے اللہ دے نبی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم انجے جناب اللہ دے گھر دا طواف پہ کر دے لے طواف کردیاں جدو مقام ابراہیم تے پہنچے تے جناب عمر آکھن لگے اللہ دے رسول جی دسو نا آ کے آجرا پتھر ہے آ مقام ابراہیم ہے مقام ابراہیم و پتھر جس پتھر تے اللہ دے نبی کھڑے جناب ابراہیم علیہ السلام نے کھڑے ہو کے بیت اللہ شریف بنایا سی وہ پتھر دے اوپر 2 پاؤں لگے ہوئے نے آندے نے اللہ دے رسول آئی مقام ابراہیم نبی پاک ہاں عمر اے اوے مقام ابراہیم جناب عمر کہندے اللہ دے رسول جی میرا دل کردا ہے اس جگہ تے 2 رکعت نماز ادا کر لئیے نبی پاک علیہ السلام نے سنیا تے آسمان تو جبریل آ گیا سونیا جو عمر نے پسند کیتا ہے اسی بھی پسند کر لیا ہے تے ساڈا پیغام آپ دی امت دے لوگاں نوں سنا دیو وَاتَّخِذُوا مِن مُقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى فرمایا لوگوں جیڑا بھی اللہ دے گھر دا طواف کرن واسطے آئے گا بیت اللہ دی زیارت کرن واسطے عورت آوے بیت اللہ دی زیارت کرن واسطے مرد آوے فرمایا وَاتَّخِذُوا مِن مُقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اس بندے نو طواف مکمل کرن دے بعد مقام ابراہیم تے 2 رکعت نماز ادا کرنی ہوئے گی ان جڑا حج کرن جائے یا پھر عمرہ کرے ان دے واسطے لازم قرار دیتا گیا ہے وہ جدو جناب عمرے تو اللہ دے گھر دا طواف کر لوے 7 چکر مکمل کر لوے تے پھر وہ بندہ کی کرے وہ جناب مقام ابراہیم تے 2 رکعت نفل ادا کرے میں بڑے اقتصاد نات باتاں عرض کرنی آرے اگلی گل سنیا جے لوگو جناب سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے مشورہ دیتا ہے تے اللہ پاک نے مشورے نو قبول کر لیا ہے تے آسمان دو کم نال کر کے کہہ دیتا سونیا وَاتَّخِذُوا مِن مُقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى جیڑا بھی اللہ دے گھر وچ آوے وہ تے مقام ابراہیم تے نماز ادا کرے تے جناب دوسری اے جناب اے پسند اے جناب عمر دی پسند تے اللہ نو گل پسند آ گئی اللہ نے اس مشورے نو قبول کیتا تے قرآن دی زینت بنا دیتا حدیث دے اگلے الفاظاں تے غور نبی پاک نفندہ صحابی کہنا وفی الحجابی پھر میں دوسرا نبی پاک نو مشورہ دیتا اللہ دے رسول جی اے جڑیاں تھاڑیاں اور تارے اے ساڑیاں ماما نے کیونکہ نبی دی بیویاں امت دی ماما دا درجہ رکھ دیاں نے فرمایا محبوب جی میرا دل کردہ ہے آ ساڑیاں ماما پردہ کرتا کرن نبی پاک علیہ السلام دے دور اندر قضاء حاجت کرن واسطے عورتاں نو مرداں نو باہر جایا کردا سی جنگل چ جانا جا کے قضاء حاجت کرنی اللہ دے نبی نو مشورہ دے رہا جناب عمر اے پسند عمر دی دے اللہ نو گل پسند آ گئی جناب عمر نے مشورہ دیتا محبوب جی عورتاں نو کہو پردہ کر لیا کرن اللہ دے نبی دی بیوی جناب سیدہ سودا رضی اللہ تعالی عنہا ایک رات عشاء دے بعد قضاء حاجت واسطے عورتاں دے نال جا رہی سی سیدہ سودا نبی آدھے بیوی دا قد لمبا ہے جناب عمر گزرے نے آکھن لگے سودا میں تنوں پہچان لیا ہے تو نبی دی بیوی ہے اے جناب سیدنا عمر نے گل کی تھی ادھر مشورہ دیتا اللہ دے رسول نو محبوب جی عورتاں نو کہو پردہ کر کے نکلیا کرن تے اللہ پاک نے سورۃ الاحزاب وچ آیتاں نازل کر دتیاں فرمایا سونیا جو عمر نو گل پسند ہے وہ اسی بھی گل پسند کر لئیے تے اعلان فرما دیو فرمایا یا ایھا الذین
فرمایا یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیم۔ سونیا اعلان کر دیو، اللہ کہہ رہا ہے یا ایھا النبی، اے میرے نبی جی اعلان کر دیو، کل ازواجکا، آپ دی ساریاں بیویاں نو کہہ دیو، و بناتکا، سونیا آپ دی بیٹیاں نو کہہ دیو، و نساء المؤمنین، مومن تے مسلمان عورتاں نو کہہ دیو، یدنین علیہن من جلابیبہن، جدو بھی گھر چ باہر نکلن پردہ کر کے وڈیاں وڈیاں چادراں کر کے باہر نکلیا کرن۔ اے مشورہ کیندا ہے، اے جناب سیدنا عمر دا مشورہ ہے، آسمان تے اللہ نے پسند کیتا ہے، اللہ نے قرآن نازل کر کے عمر دی پسند نو آپ دی پسند قرار دے دیتا ہے۔ جناب سیدنا عمر حضرت پاک دا خیال رکھیا جے، میرے پاک نبی علیہ السلام دی بیویاں کتنی اعلیٰ بیویاں نے، جڑیاں عمل ایک کردیاں نے تے اجر ڈبل پاؤندیاں نے۔ میرے پاک نبی دی بیویاں کتنیاں اعلیٰ بیویاں نے جنہاں دے بارے رب دا قرآن آندا ہے، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے او میرے پاک نبی دی بیویاں نے جنہاں دی پاکیزگی، جنہاں دی طہارت دا ذکر اللہ نے قرآن چ کیتا ہے۔ اے میرے پیغمبر دی بیویاں نے، حضرات میرے اللہ نے آدھے پیغمبر نو 4 بیٹیاں بھی عطا کیتیاں نے۔ حضرات میرے نبی دی 4 بیٹیاں نے، ایک بیٹی سیدہ زینب، ایک بیٹی سیدہ رقیہ، ایک بیٹی سیدہ ام کلثوم، ایک بیٹی سیدی فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ اے میرے پیغمبر دی 4 بیٹیاں نے، 2 بیٹیاں جناب سیدنا عثمان دے نکاح وچ سن، ایک بیٹی فوت ہوئی، اللہ دے نبی نے دوسری بیٹی نکاح دے دیتی، ایک بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہا، اے جناب سیدنا ابو العاص نکاح وچ سی، اور جناب ایک بیٹی سب تو چھوٹی بیٹی جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا نکاح جناب سیدنا علی المرتضی شیر خدا نال ہویا۔ حضرات مسئلہ دسنا چاہنا، اے جناب مشورہ سی جناب عمر دا، تے اللہ نو پسند آ گئی گل، اللہ نے کہہ دیتا میرے پیغمبر یا ایھا النبی قل ازواجک و بناتک و نساء المؤمنین۔ اے مشورہ جناب عمر دا ہے تے اللہ دی پسند ہے، ہن اللہ نے اس گل نوں پسند کر لیا ہے۔ حضرات کون عمر ہے؟ جس عمر رضی اللہ تعالی عنہ نو میرے پاک نبی نے منگ منگ کے لیا ہے۔ آئیے ذرا غور فرمایا جے آ عمر رضی اللہ تعالی عنہ تے تیسری گل کیتی ہے، آندے نے میں اللہ دے نبی نو فرمایا، اللہ دے رسول نو میں مشورہ دیتا محبوبہ آج جڑے بدر دے قیدی نے انہاں نو قتل کر دیا جے۔ اب بدر دے مقام تے جڑے قیدی آئے نے انہاں قیدیاں نو قتل کرنا ہے، ان دی وجہ ایک ہی سی۔ حضرات آئے غور کریا جے، میرے پاک نبی علیہ السلام مدینہ پاک گئے نے، کچھ دن گزرے نے تے جناب بدر دے مقام تے لڑائی واسطے تیار ہو گئے۔ جدوں تیار ہوئے نے نا تے 313 میرے پاک نبی دے صحابہ ننو لے کے اللہ دے پیغمبر میدان وچ آ اترے نے۔ جدوں
جدوں میدان وچ آنے نا اللہ دے نبی جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم صحابہ نو لے کے مقام بدر تے آئے نے تے مقام بدر تے پہنچے تے اللہ دے پیغمبر نو حکم ہو گیا سونیا انہاں صحابہ نو لے کے میدان چ آ جاؤ نبی پاک علیہ السلام 313 کلمہ پڑھن والے انہاں نو لے کے میدان وچ آئے نے جدوں میدان وچ آئے نے نا تے اللہ دے نبی نے ان کی ویکھیا میدان وچ جدوں آ پہنچے نے تے اللہ دے نبی واسطے خیمہ لگایا گیا اس خیمے دے وچ ابو بکر صدیق بھی نبی علیہ السلام دے نال نبی پاک اس خیمے دے وچ دعاواں پہ کردے نے آندے میرے اللہ سونیا آ 313 نے کلمہ پڑھیا آ 313 بندے لے کے میں تیرے دربار وچ حاضر ہو گیا اللہ سونیا جے آ 313 بندے جڑے آئے نے اگر اے شہید ہو گئے اس زمین تے تیرا نام لین والا کون نہیں رہے گا 313 بندیاں نے کلمہ پڑھے ہے بدر دے مقام تے لڑائی واسطے آئے نے ادھر جناب 1000 کافراں دا لشکر آیا ہے اللہ پاک نے بڑا پیارا نقشہ بیان کیتا ہے جناب عمر دا مشورہ تے قرآن دی زینت اللہ فرما دے نے میرے پیغمبر چیم وَلَقَدْ نَصَرَكُمْ وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ اس بدر دی لڑائی تے جناب 313 مسلمان آئے نے ان پیغمبر اسلام نے صفا بنوایا رہے جناب لڑن لگ پے نے ادھر آن والا آیا ہے جناب عمر دا ماموں آیا ہے میدان چ تلوار لے کے آیا ہے جناب سینا عمر نے تلوار چلائی آپ دے سکے ماموں دی گردن تن تو جدا کر دیتی ہے کیونکہ ایک کافر ہے تے عمر نے کلمہ پڑھ کے نبی دا ساتھی بن گیا ہے ان جناب جدوں اس مقام تے 313 نو اللہ نے فتح دیتی ہے ان فتح مل گئی 313 کامیاب ہو گئے نے ان میرے پاک نبی علیہ السلام دے صحابہ نے اے جناب 70 سردار کافراں دے گرفتار کر لے 70 کافر مارے گئے جڑے 70 سردار جناب قیدی کیتے سن نبی پاک دی خدمت لے کے آ گئے تے نبی پاک علیہ السلام نے صحابہ نو اکٹھا کیتا دسو میرے صحابہ کی کریے انہاں دے بارے تہاڈا کی خیال ہے جناب سیدنا ابو بکر آکھن لگے اللہ دے رسول جی اسلام کمزور ہے مسلمان کمزور نے انہاں تو فدیہ لے لو پیسے لے کے فدیہ لے کے آزاد کر دیو تے نبی پاک فرمان لگے ما ترا یا ابن الخطاب اے خطاب دے بیٹیا 10 تیرا کی مشورہ ہے جناب عمر آکھن لگے اللہ دے رسول جی میرا مشورہ ہے جڑا میرا رشتہ دار ہے میرے حوالے کرو جڑا جناب علی المرتضیٰ دا رشتہ دار دے حوالے کرو جڑا جناب امیر حمزہ دا رشتہ دار دے حوالے کرو انہاں گردنا تن تو جدا کر دئیے کل کافرانو کن ہو جاون اسلام دے خلاف نہیں بولنا پیغمبر دی گستاخی نہیں کرنی صحابہ نو نہیں مارنا صحابیات ظلم نہیں کرنا تے ابو بکر صدیق بول پے محبوبہ فدیہ لے لو کمزوراں توانا ہو جاواں گے نبی پاک نے جناب مشورہ قبول کر لیا ہے ہن جدوں مشورہ قبول کیتا تے آزاد کر دتن فدیہ لے کے اللہ دے نبی نے آزاد کر دیتے فدیہ لے لیا ہے لوگوں 1 سال ہی گزریا ہے تے مقام احد لڑائی ہو گئی ہے اللہ اکبر کبیرہ جدوں مقام احد لڑائی ہوئی اس موقع تے میرے پاک نبی دے 70 جلیل القدر صحابہ شہید ہو گئے 70 صحابہ شہید ہو گئے نے اللہ دے نبی دا سر مبارک بھی زخمی ہو گیا دند مبارک بھی شہید ہو گئے تے جناب سیدنا عمر
رضی اللہ تعالی عنہ واہ عمر تیری عظمت عزت نو سلام پیش کرا جناب عمر رضی اللہ عنہ مشورہ دیتا سی محبوبہ فدیہ نہیں لینا انہاں کافران دی گردنیں اڑاؤنیاں نے لیکن لوگوں اج وقت آ گیا سی ہن انہاں نے جناب کافران نے حملہ کیتا ہے ہن مسلماناں تے اتنا حملہ ہویا ہے مسلماناں نو جناب تکلیف پہنچی ہے مسلماناں دے جناب صحابہ کرام نو نبی پاک دے شہید کر دیتا گیا ہے ہن ادھر جناب جدو اے معاملہ طے ہویا ایک دن جناب اللہ دے نبی بیٹھے رو رہے سانا مسجد دے اندر بیٹھے رو رہے نے کول ابو بکر صدیق بھی بیٹھا رو رہا ہے جناب عمر آیا آندا اللہ دے رسول دسو کس چیز نے تانوں رون تے مجبور کر دیتا ہے میں عمر نو دسو ممی تواڈے نو ویکھ کے رونا شروع کر دیواں اللہ دے رسول نے ان اکھاں صاف کیتیاں فرمایا عمر جڑا تو مشورہ دیتا سی نا انہاں نو کافراں نو قتل کرنا ہے تے تیرے ساتھیاں نے مشورہ دیتا سی انہاں نو آزاد کرنا ہے میں آزادی دے دیتی ہے ان دے بدلے اندر اسن اتنا نقصان ہویا ہے اللہ دے پیغمبر فرماندے نے عمر تو او انسان ہے اللہ پاک نے تیری زبان تے حق نو جاری کر دیتا ہے تیری زبان تے اللہ نے سچ نو جاری کر دیتا ہے کون عمر رضی اللہ تعالی عنہ جڑا عمر مشورہ دے وے اللہ اس مشورے نو قبول کر کے عمر دے مشورے نو پسند کر کے قرآن نازل کر دیندا ہے حضرات ایت جناب عمر نے رضی اللہ تعالی عنہ جس عمر نے مشورہ زمین تے دیتا ہے آسمان تو فرشتہ وہی لے کے آ گیا ہے آئیے نظر و غور کرے جے میرے پاک پیغمبر جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی جناب عمر جدوں بولدا ہے اللہ حیا کردا ہے اللہ بولن دا احترام کردا ہے اللہ آسمان تو وہی نازل کر کے عمر دی عزت اضافہ کرتا ہے ایک وقت آیا مدینہ پاک دی سرزمین اللہ اکبر لوگو مدینہ پاک لوگانو اللہ دے نبی نے اکٹھا کیتا فرمایا میرے صحابہ دسو ہن ایتھے نماز ادا کرنی تے کی کرنا چاہیے ہن نماز واسطے پکاریے تے بلائیے تے کس طریقے نہ پکارنا ہے کیویں لوگانو پتہ لگے گا نماز زور نماز اثر نماز دا وقت ہو گیا نماز ادا کر لئیے ہر صحابی نے اپنا اپنا مشورہ دیتا ہے کوئی کہنا محبوب جی جناب اس طریقے نہ بلاؤ کوئی کچھ کے طریقے دا آواز دن دے اللہ دے رسول آگ بالی چاہے کوئی طریقہ پران دس دے اللہ دے نبی دا پیارا صحابی کہنا محبوب جی انج نہ کرو تسی ایک بندے نو مقرر کر لو جڑا اذان آکے تے لوگ سن کے مسجد آ جایا کرن دوسری حدیث مبارکہ پڑھن لگا نبی پاک علیہ السلام دا صحابی عمر بھی گھر جا کے سو گیا صحابہ بھی سو گئے نبی پاک بھی سو گئے رات خواب آیا جناب عبداللہ بن زید رضی اللہ عنہ کہ ایک سبز جناب کپڑے پہنن والا بندہ میرے سامنے کھڑا ہویا ہے کنا چوات پا کے الفاظ پیاندا ہے اللہ اکبر ان اذان پڑھیے جناب عبداللہ بن زید نو خواب آ رہا ہے ان خواب سنیا ہے جب خواب ویکھیا ہے صبح نبی پاک دی خدمت حاضر ہو گئے اللہ دے رسول جی میں خواب ویکھیا ہے نبی پاک نے فرمایا اے خواب تیرا سچا ہے تے بلال نو کہو اذان پڑھیا کرے اے اذان دے الفاظ بلال نو سکھا دے وہ جناب عمر رضی اللہ عنہ حلی گھر کے سو رہے نے ادھر خواب عمر نو پہ آندا ہے ادھر عبداللہ بن زید نو خواب آیا ہے جدوں بلال نے اذان آکھی جناب عمر گھر وچوں دوڑ پیا جلدی اللہ دے رسول کول آیا اللہ دے رسول ادھر خواب مینوں بھی آیا ہے نبی پاک فرماندے نے میرے صحابی عمر جو تو خواب ویکھیا ہے سچا ویکھیا ہے تے اللہ نے تیرا خواب پسند کر لیا ہے
حضرات آج جتنیاں آزانہ آ رہی نے اے پسند عمر دیے تے پسند اللہ دیے اذان پسند عمر دی رضی اللہ تعالی عنہم وا عمر تیری عظمت نو سلام پیش کرام کیونکہ میرے پاک نبی نے فرمایا ہے لوگو پہلیاں امتاں دے وچ بنی اسرائیل وچ کچھ ایسے لوگ سن اللہ دے نیک بندے جنہاں کول آ کے فرشتہ کلام کردا سی جنوں میری تیری زبان نے الہام ہوندہ ہے نبی پاک فرمان لگے لوگو او نبی نہیں سن او اللہ دے نیک بندے سن انہاں نوں نیکی دا الہام ہوندا سی تے سن لو میری امت دا کون ہے فرمایا وَفَإِن يَكُنْ مِنْ أُمَّتِي مِنْهُمْ أَحَدٌ فَعُمَرْ لوگو میری امت دا ولی اوے جڑا عمر ہے جس عمر دے دل تے اللہ الہام کر دینے حضرات کون عمر رضی اللہ تعالی عنہ جنہوں میرے نبی نے فرمایا سی لوگو اگر میرے بعد کوئی نبی بننا ہوندہ تے عمر بن خطاب نبی بندا نبوت بند ہو گئی ہے کوئی نواں نبی نہیں آ سکتا فرمایا اگر کوئی میرے بعد نبی آنا ہوندہ تے عمر بن خطاب او نبی بندا او جناب عمر رضی اللہ تعالی عنہ وا عمر تیری عظمت سلام عمر نے مشورے دیتے تے اللہ نے قبول کر لے حضرات اسی طرح چل دیاں صبح دی نماز دا وقت ہویا ہے صحابہ کرام لیٹ ہو گئے اللہ دے نبی نو مشورہ ہو رہا محبوب جی صبح دی نماز دے وچ جناب فرق ہونا چاہیے لوگاں نو پتہ چلے کہ صبح دی نماز واسطے اذان کئی جا رہی ہے نبی پاک علیہ السلام دے سامنے جناب عمر نے مشورہ دیتا کہ اللہ دے رسول دی جدو مؤذن کہنا حی علی الفلاح اے کہہ لوے تے مؤذن کو آکھیا کرے الصلاۃ خیر من النوم اے مشورہ جناب عمر دے تے پسند اللہ دیے اے جناب الصلاۃ خیر من النوم دا جناب اے مشورہ نبی پاک نو عمر نے دیتا ہے اللہ نو پسند آیا ہے تے اللہ فرماندے محبوبا فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا ایمان انج دا ہوئے جویں نبی دے صحابہ دا ایمان ہے انہاں ایمان یافتہ صحابہ دے وچ دوسرا نمبر جناب عمر دا ہے رضی اللہ تعالی عنہ کون عمر جنہوں میرے پاک نبی نے اپنی زندگی سے آکھیا سی فرمایا علیکم بسنتی و سنت الخلفاء الراشدین المہدیین فرمایا لوگو میری سنت عمل کرے آجے تے میرے صحابہ دی سنت عمل کرے آجے ایک سنت جڑی عظیم و شان سنت نماز تراویح والی سنت جڑی جناب عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے شروع کرائیے لوگ الگ الگ نماز تراویح ادا کر دے سن جناب عمر نے ویکھیا تے ایک امام دے پیچھے سارے لوگوں نے کھڑا کرتا اندہ کوئی بندہ الگ نماز تراویح نہ پڑھے عمر نے فاضح کہتے فرمایا سارے ایک بندے دے پیچھے کھڑے ہو کے نماز تراویح ادا کرو اے سنت تے جناب عمر بن خطاب رضی اللہ عنہ سنت ہے اور کون عمر رضی اللہ تعالی عنہ جدوں بولدا ہے آسمان تو اللہ قرآن نازل کرندا ہے سورۃ توبہ اللہ اکبر کبیرہ ایک منافق مر گیا جدوں اے منافق مریا نا اللہ دے پیغمبر علیہ السلام دے کول اندا بیٹا آیا ہے بیٹے دا نام بھی عبداللہ ہے مرن والا منافق اندا نام بھی عبداللہ بن ابی ہے جدوں اے فوت ہویا نا مر گیا تے اندا بیٹا آ گیا ہے اندا اللہ دے رسول جی میرا ابو فوت ہو گیا ہے اندا نماز جنازہ پڑھا دے وہ نبی پاک نو بڑا پیار سی اس صحابی عبداللہ دے نال نبی پاک علیہ السلام دی قمیض دیتی فرمایا میرے صحابی عبداللہ آ میری قمیض لے جاتے آپ دے ابو دے کفن دے وچ پا دے کفن دے وچ قمیض بھی پا دیتی پہنا دیتی گئی جدو پا دیتی گئی اللہ دے پیغمبر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اندہ نماز جنازہ
صحابہ نے سامنے رکھیا ہن منافق دا جنازہ سامنے جدو پیا تے جنازہ لے کے اللہ دے نبی آ گئے اگے جنازہ پیا صفاں درست ہو گئیاں نے ہن اللہ دے نبی جنازہ پڑھان واسطے تیار ہوئے نے جناب عمر کہندے نے میں جلدی نہ دوڑ کے سامنے کھڑا ہو گیا محبوب جی عبداللہ بن ابی بن سلول دا جنازہ نہ پڑھاؤ منافق جے اللہ دے رسول فلانے موقع تے منافقت کیتی فلانے موقع تے اسلام نہ دغا بازی کیتی فلاں موقع تے بھی اسلام دا فراڈ کیتا اللہ رسول جنازہ نہ پڑھاؤ نبی پاک نے فرمایا عمر پڑھا ہو جا میں جنازہ پڑھاواں گا نبی پاک علیہ السلام نے جنازہ پڑھا دیتا آسمان تو جبریل آ گیا سونیا تن عمر نے روکیا سی جنازہ نہ پڑھاؤ تے ساڈا فیصلہ بھی سن لو تسی تے جنازہ پڑھا دیتا ہے تسی رحمت للعالمین نبی ہو اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین او پیغمبر دے رحمت للعالمین جڑا آدھی بیٹی دے قاتل نو معاف کر دیندا ہے جڑا دے چاچے امیر حمزہ دا مسلک کرن والے نو بھی معاف کر دیتا ہے اج منافق دا جنازہ سامنے آیا نبی پاک نے جنازہ پڑھایا تے آسمان تو وحی آ گئی اے سورۃ توبہ نازل ہوگی اللہ فرماندے نے استغفر لہم او لا تستغفر لہم ان تستغفر لہم سبعین مرتن فلن یغفر اللہ لہم سونیا تسی انہاں منافقاں دا جنازہ پڑھو انہاں واسطے استغفار کرو یا نہ کرو میں کوئی نہیں معاف کرنا میں معاف نہیں جی کرنا منافق سے اللہ اکبر کبیرہ اللہ فرماتے ہیں ان تستغفر لہم سبعین مرتن سونیا جے تو 70 باری منافق دا جنازہ پڑھاویں فلن یغفر اللہ لہم میں پھر بھی معاف نہیں کرنا اللہ جی کیوں نہیں معاف کرنا فرمایا ذالک بانہم کفروا باللہ ورسولہ محبوبہ اس بندے نے اللہ دا بھی انکار کیتا ہے اللہ دے رسول دا انکار کیتا ہے یہ تو کافر ہے اندہ میں جنازہ پڑھا قبول توڑا نہیں کیتا واللہ لا یہدی القوم الفاسقین محبوبہ جڑی فاسق قوم ہوئے جڑی منافق قوم ہوئے اللہ انہوں کدی ہدایت نہیں دین دے آخر لوگوں جنازہ ہو گیا انہوں قبر چوتارن لگ پے اللہ دے رسول قبر تے بھی پہنچ گئے ہن جدو قبر تے کھڑے نے پھر جبریل آ گیا فرمایا سونیا جو عمر نے پسند کیتا ہے سانو بھی گل پسند ہے فرمایا ولا تصلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبرہ انہم کفروا باللہ ورسولہ وماتوا وہم فاسقون سونے آج تو بعد جڑا منافق مر جاوے ان دی قبر تے بھی دعا نہیں جے کرنی اللہ دے پیغمبر علیہ السلام قبر تے کھڑے سان قبر تیار ہو رہی ہے دعا تو پہلے اللہ نبی چل پہ فرمایا عبداللہ تیرے نال تا پیار سی تو کلمہ پڑھن والا ہے میرا مرید ہے تو کلمہ پڑھن والا اسلام چ داخل ہو گیا ہے تیرے باپ نے منافقت کیتی ہے آسمان تو حکم آ گیا حکم جناب پسند عمر دیے اللہ نے پسند کر لے فرمایا جو عمر کہہ رہے سانو گل پسند ہے فرمایا ولا تصلی علی احد منہم مات ابدا محبوبہ آج تو بعد جیڑا بھی منافق مر جاوے ان دی قبر تے بھی تسی کھڑے نہیں ہونا ان دے واسطے دعائیں مغفرت بھی نہیں کرنی اللہ کون عمر رضی اللہ تعالیٰ ٹائم مکمل ہو گیا ایک آخری حدیث مبارکہ پڑھیے میرے و تیرے محبوب پیغمبر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل کیتا ہے کون میرا پیغمبر علیہ السلام اما جی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تے بہتان لگ گیا انہا ظالمہ نے یہودیاں نے اما جی سیدہ عائشہ رضی اللہ عنہ جدو بہتان لایا نا تے اللہ دے نبی دی بیوی ابو بکر صدیق دے گھر چلی گئی ایک مہینہ گزر گیا ہے
اللہ دے نبی آپ دی جگہ پریشان، ابو بکر صدیق اپنی جگہ پریشان، اما جی سیدہ عائشہ اپنی جگہ تے پریشان نے، ہن جدو سارے ہی اپنی اپنی جگہ تے پریشان نے، ہن جناب وقت آیا ہے اللہ دے نبی نے صحابہ نو بلا لیا، آؤ میرے صحابہ مینوں دسو کی کراں میں؟ اللہ دے نبی مشورہ لے رہے ہیں، فرمایا میرے صحابہ میں نے مشورہ دے وہ میں ان کی کرام، عائشہ تے بہتان لگ گیا ہے، ان ظالمہ نے ظلم دنتا کر دی، میری بیوی نو بھی معاف نہیں کیتا، میں نو تے جادوگر آندے سن، دیوانہ تے پاگل آندے سن، استغفر اللہ العاذ باللہ، میری بیوی تے بہتان لگتا ہے، میرے صحابہ مشورہ دے وہ علی المرتضیٰ بھی کولے، میرے پاک پیغمبر دے صحابہ کولنے، جناب عمر نے بھی مشورہ پوچھا، عمر دس تیرا کی گنسلا ہے، تو کی کہنا ہے؟ عائشہ نو رکھ لواں یا طلاق دے دیواں؟ نبی پاک علیہ السلام نے جدو گل کی تھی، جناب عمر بولیا محبوب جی مینوں ایک گل دا جواب دے وہ، عائشہ نال تسی نکاح کیتا ہے تے کنے نکاح کیتا ہے؟ میں تہاڈا نکاح کنے پڑھایا ہے؟ نبی پاک فرمان لگے عمر میرا نکاح تے اللہ نے عائشہ صدیقہ نال کیتا ہے، اللہ دی ذات نے مینوں حکم کیتا سی، فرمایا محبوبہ جبریل علیہ السلام آئے نے، ایک جناب کپڑے دے اندر رومالن تصویر لے آنے، فرمایا محبوبہ آ تھوڑی بیوی ہے، آ دنیا چ بھی تھوڑی بیوی تے آخر دے دن بھی تھوڑی بیوی ہے، سیدہ عائشہ صدیقہ دی تے شان ہے، اللہ نے سورہ نور وچ اللہ نے ذکر کر دیتا ہے، اللہ فرماندے نے میرے پیغمبر جدو عمر نے آکھیا نا نکاح کنے کیتا ہے، نبی پاک فرمان لگے عمر میرا نکاح تے اللہ نے کیتا ہے، اللہ دے حکم نہ نکاح ہویا ہے، فرمایا سنیا پھر سن لو میں سبحانکا ھذا بہتان عظیم، سنیا اللہ بھی پاک جی توڑی بستتے سوندی سون والی بھی پاکے، ھذا بہتان عظیم، سونا ایک ایک بہتان لگایا گیا ہے، ایک ظلم کیتا گیا ہے، ایک جھوٹ باندھیا گیا ہے، اللہ اکبر کبیرہ، ایک الفاظ جناب عمر دینے آسمان تو اللہ ویلے کی گل دیتی، فرمایا اے سورہ نور دی آیت نمبر 16 نازل ہوگی، فرمایا میرے پیغمبر وَلَوْلَا اذ سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظیم، سونیا تسی بھی پاک ہو، تھوڑی بیوی بھی پاک ہے، ان ظالمہ نے ظلم کی تحت بہتان لایا ہے، اے پنجل فال جناب عمر دینے اور پسند اللہ دیے، اللہ اکبر کبیرہ، کون؟ عمر رضی اللہ تعالی عنہ، جدو بول دینے اللہ قرآن نازل کر دیندا ہے، آئیے نا میرے پاک پیغمبر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات تے ویکھنا کیویں قرآن پہ نازل ہوندا ہے، اس سورہ نور دی آیت نمبر 58 نازل ہوئی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی انصاری صحابی نو بھیجا، جا عمر بن خطاب نو بلا کے لیا، نبی پاک مسجد بیٹھے ہوئے، جناب عمر رضی اللہ تعالیٰ آپ دے گھر اندر نے، دوپہر دا وقت سی، جناب سیدنا عمر رضی اللہ تعالیٰ قمیض اتاریے، قمیض اتار کے اکثر لوگوں گرمیاں دے موقع تے انسان اپنی قمیض اتار کے سو جاندہ آرام کرن لگ پیندا ہے، جناب سیدنا عمر بن خطاب نے اپنی قمیض اتاریے تے سو رہے سن، جدو عمر بن خطاب رضی اللہ عنہ بلان واسطے بندہ گیا نا تے سدھا ہی اندر چلا گیا، اجازت لئی کوئی نا، جا کے ویکھیا جناب عمر رضی اللہ عنہ ستے نے آرام فرما رہے ہیں، آواز دیتی عمر اللہ دے رسول بلا رہے ہیں، آت گئے میں جدو آنا اللہ دے رسول کو اندر اللہ دے رسول جی میرا مشورہ ہے، انہاں لوکاں نو کہہ دو صحابہ نو دس دے وہ، انہاں نو ادب سکھا دے وہ، جندے بھی گھر جانا اجازت لے کے جانا ہے،
اجازت تو بغیر کسی دے گھر نہیں جانا. حدیث پاک چاہتا ہے نبی پاک نے فرمایا لوگو 3 بار دروازے دے دستخط دے وہ جے کو بول پوے آواز دے دے وے تے ٹھیک ہے. جے 3 باری دروازے دے دستخط دے نال کوئی بولیا نہیں تو واپس مڑ جاؤ. یہ ادب سکھایا جا رہا ہے. سورہ نور چ اللہ پاک نے فرمایا جناب عمر رضی اللہ تعالی عنہ جس وقت جناب عمر رضی اللہ تعالی عنہ اس طرح معاملہ پیش آ گیا نا بھی وہ صحابی چلا اندر گیا واپس آیا تو اللہ دے نبی نے ساری گل جناب عمر تو سنی. اللہ پاک نے پھر قرآن نازل کرتا ہے فرمایا عمر جیڑی گل تو کیتی اللہ نو گل پسند آ گئی. فرمایا 3 موقع نے 3 موقعوں دے وچ کسے دے گھر نہیں جانا. اگر جانا پوے تے اجازت لے کے جایا جے. وہ موقع کہڑے نے آ سورۃ نور تے آیت نمبر 58. اللہ اکبر کبیرہ. اللہ فرماندے نے میرے پیغمبر جی یا ایھا الذین آمنو لیستاذنکم الذین ملکت ایمانکم والذین لم یبلغوا الحلم منکم 3 مرات. محبوبہ انہوں کہہ دو 3 ایسے موقع نے جدو بھی جاؤ اجازت لے کے جایا کرو. پہلا فرمایا من قبل صلاۃ الفجر فجر دی نماز تو پہلے اگر کسی دے گھر جانا ہوئے تے تسی اجازت لے کے جانا ہے. فجر تو پہلے کسی نو کام کس نہ ہوئے تو ان دی اجازت لوے اجازت لے کے پھر گھر داخل ہوئے. وَحِينَ تَزَاقُونَ ثِيَابَكُمْ مِنَ الظَّهِيرَةِ تے جدوں زور دی نماز دا وقت ہو جاوے یعنی دوپہر دے وقت بھی کسی دے گھر جاؤ تے اجازت لے کے جایا کرو. اجازت تو بغیر کسی دے گھر نہیں جانا. وَمِن صَلَاةِ وَمِن بَعْدِ صَلَاةِ الْعِشَاءِ سونیا انہوں کہہ دے وہ کہ جدو جانا ہے عشاء دے بعد ادو بھی اجازت لے کے جانا ہے. اللہ دے رسول ان 3 موقعوں دے کیوں اجازت دا حکم ہے. فرمایا ثلاث عورات لکم لیس علیکم ولا جناح علی. فرمایا ولیس علیکم ولا علیہم جناح بعدہن. محبوبہ انہاں لوگاں نوں دس دیو اے لوگاں دے آرام کرن دا وقت جدو جاؤ اجازت لے کے جاؤ. اے اجازت نامہ لینا پیا ہے جناب عمر رضی اللہ عنہ دی پسند سی تے اللہ نے حکم جاری کیتا ہے. اور اسی طرح جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ 22 یا 24 ایسے موقع نے جنہ موقع تے عمر نے مشورہ دیتا ہے اللہ نو پسند آیا ہے. وہ 22 یا 24 موقع اللہ نے قرآن وچ اوویں نازل کر دیتے ہیں جن دے چ ایک موقع یہ ہے کہ شراب دا بھی جناب عمر رضی اللہ عنہ پسند نہیں سن کر دے شراب پیتی جائے. جناب سینا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن دعا کی تھی اللہ کے الزا کی تھی اللہ سنیا واضح بیان نازل کر دے کہ شراب کی چیز ہے. یسألونکا عن الخمر والمیسر. اللہ سنیا شراب تے جوے دے بارے حکم نازل کر جناب واضح ہون ٹائم ہو گیا ہے. جناب سینا عمر رضی اللہ تعالیٰ عنہ دا آخری حدیث میں پڑھن لگا. جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے جدو گل کی تھی اللہ جی واضح حکم نازل کر دیو کہ شراب ساڑھے تے حرام ہو جائے. شراب کیسی ہے؟ اللہ نے فرمایا شراب دا پینا کمانا بنانا سب کچھ حرام ہے. اللہ دے نبی جناب رسول اللہ تے آیت آگئی سورۃ بقرہ دی اے جدو آیت نازل ہوئی جناب عمر نے سنائی. نبی پاک نے فرمایا عمر اللہ نے تیری دعا دا نتیجہ نازل کیتا ہے کہ فرمایا اے جڑی شراب ہے اے حرام ہے. جناب عمر نے پھر دعا کی تھی اللہ اور اس تو واضح بیان دے واضح دلیل نازل کر.
اللہ نے پھر کہتا یا ایھا الذین آمنوا لا تقربوا الصلاۃ وانتم سکارا، ایمان والو شراب دے قریب نہ جایا جے۔ اے تے جناب جڑا پڑھے نماز پڑھدا ہے وہ بھی انسان دے جناب دماغ وچوں نکل جاندی ہے، اللہ دا ذکر بھی نکل جاندا ہے۔ شراب تو بچ جاؤ۔ دو آیتاں نازل ہو گئیاں، پھر تیجی واری پھر دعا کیتی، اللہ سونیا ہن واضح اور حکم نازل کر دے۔ سورہ میدان نازل ہو گئی، اللہ فرماندے نے میرے پیغمبر عمر نو شراب تو اتنی نفرت ہے، اسی حکم نازل کر کے کہہ دیتا ہے یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔ ایمان والو شراب تے جوے دے قریب نہ جاؤ۔ آ جناب جڑا تسی آ جڑے فال نامہ نکال دے جے، عورتاں بھی چل پیندے مرد بھی چل پیندے نے، اصل فلاں چیز گم ہو گئی جنوں میری تیری زبان جاندا ہے آنڈا نواں آنڈا کڈون نو گئے بھی کتاب کھولو جی، کتاب کی لکھیا ہے آ فال نامہ کتاباں کھلوانیاں یہ شیطانی عمل ہے۔ اللہ دا قرآن کہندے فرمایا والانصاب والازلام من رجس من عمل الشیطان، لوگ انہاں کماں تو بچ جاؤ گے تے کامیاب ہو جاؤ گے۔ اگلی گل سن لو شراب نال کی ہوندا ہے، فرمایا انما یرید الشیطان ان یوقع بینکم العداوۃ والبغضاء فی الخمر والمیسر ویصدکم عن ذکر اللہ وعن الصلاۃ فہل انتم منتہون۔ فرمایا لوگو جڑا جناب شراب پیندا سن لو اے شیطانی عمل ہے، ان یوقع بینکم العداوۃ والبغضاء، اے شیطانی عمل ہے، شیطان تواڈے دلاں چ نفرت تے بغض نو پیدا کر دیندا ہے۔ فرمایا جڑا شراب تے جوا ہے عن ذکر اللہ وعن الصلاۃ، اے جوا تے شراب جڑی اللہ دے ذکر تے نماز تو روک دیے۔ اے جناب اس تو بچ جاؤ، شراب تو بچ جاؤ، جوے تو بچ جاؤ۔ جدو اے ایت نازل ہوئی تے اگلے الفاظ آخری فرمایا فہل انتم منتہون، کیا تسی انہاں کماں تو رکو گے؟ شراب پین تو رکو گے، جوا کھیلنا تو رکو گے، ازلام تو روک جناب جڑا آپ پانسے نے آفانامہ کرن کون آئے اس تو رکو گے یا نہیں؟ فہل انتم منتہون، جناب عمر بول پہ آندن انتہینا انتہینا، اللہ دے رسول جی گواہ بن جاؤ، اسی آج تو بعد شراب تو بھی توبہ، اسی جوے تو بھی توبہ، اسی بت پانسے تو بھی توبہ، ساڑی فال نامہ کتاباں نامہ آنڈا کڈاؤں تو بھی توبہ۔ اللہ فرما دے محبوبہ عمر نے جو گل پسند کی تھی سانو وہ پسند آگئے، فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا۔ ایمان والو ایمان اندہ لے آئے جویں نبی دے یاران دا ایمان ہے۔ حضرات یکم محرم نو جناب عمر دی شہادت ہوئی ہے، پسند بہت ساریاں نے اشارتاً بات کر دینے ٹائم ہو کے اوپر۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی عمر رضی دا غلام دا نام اسلم، وہ اسلم غلام آکھن لگا اے جناب عمر رضی اللہ بڑی کثرت نہ دعا کرنا، اللہم ارزقنی شہادتاً فی سبیلک واجعل موتی فی بالاد رسولک، اللہ دے گھر اندر بیت اللہ مسجد نبوی اندر اللہ تو سانو موت نصیب فرما دے، شہادت دی موت نصیب فرما۔ آخر کا جناب صحابی رسول مغیرہ بن شعبہ رضی اللہ عنہ دا غلام آیا، آکھن لگا ابو لولو فیروز، آکھن لگے امیر المومنین میرا جڑا سردار ہے نا سادہ گورنر میرے تو ٹیکس پیسے زیادہ لیندہ ہے۔ آن پوچھا کی کام کرنا دا جی میں لوہارانا بھی کرنا تے نقش نگاری درخانانا بھی کام کرنا۔ آن انہوں کوئی جانو تو ڈبل کام کرنا دے کی حضرت کوئی مسئلہ دیا کر پیسے تو یہودی ہیں کلمہ نہیں پڑھے مجوسی آگلو پوجنا ہے
آخر پھر ایک اور گل کی آخر لگے عمر سنیا تو چکیاں بڑی بنانا آٹا پینا ہاں ہاں بڑی بنانا تمہیں ایک بنا کے دیا جی بڑی مشہوری ہوئے گی جناب عمر آخر علی المرتضیٰ کول کھڑے آخر علی سنیا ہی نہ کی آخر آندا جی آندا چکی بنا کے دینا جی بڑی دم پہ گی آخر لگے علی اے مینو دھمکی دے رہا ہے کہ میں تینوں قتل کر دے گا آخر کار لوگو 27 ذی الحجہ نو جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ صبح دی نماز پڑھان واسطے مسجد آئے نے تکبیر ہو گئی ہے صحابہ نے صفحہ بنا لیا نے جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جماعت واسطے کھڑے نے سورہ فاتحہ پڑھ دیتی گئی ہے سورہ یوسف شروع ہو گئی ہے جناب سیدنا عمر بن خطاب سورہ یوسف پڑھ دے پہنے اے ظالم ممبر دے نال ابو لولو فراؤ چھپیا سی انہیں جناب ایک کھنجر تیار کیتا ہے جنہوں 2 دھاری کھنجر کہندے نے اے جناب ابو لولو فیروز نے انہوں زہر لایا ہے جناب عمر نماز پہ بنا دینے انہیں 6 وار کیتے نے جناب عمر دے پیٹ وچ 6 وار کیتے نے ایک وار جناب عمر بن خطاب دے ناف دے نیچے ماریا ہے جناب جدوں او وار ہویا نا تے جناب عمر اللہ دے رسول دے مسلح تے گر گئے نے مسلح رسول خون نال جناب تار ہو گیا ہے پیچھے ہاتھ لگایا جناب عبد الرحمن بن عوف کھڑا سی انہوں کھینچا تے مسلح تے کیتا ہے جناب عبد الرحمن بن عوف نے مختصر کر کے نماز پڑھائی ہے جو نماز پڑھ لئی تے صحابہ نے چکیا ہے اللہ دے نبی دے پیارے صحابی نو عمر بن خطاب نو گھر لے گئے دے پوچھا دسو میرے ساتھیو میرے تے حملہ کنے کیتا کنے مینوں زخم کیتا ہے آندے نے اللہ دے رسول دے صحابیہ ابو لولو فیروز نے تواڈے تے حملہ کیتا ہے آندے نے الحمدللہ اللہ تیرا شکر ہے مینوں شہید کرنے والا ایسا بندہ نہیں ہے جڑا اسلام دے زندگی گزاردا ہوئے اے آگ نو پوجدا سی آگ نو سجدہ کرنے والا ابو لولو فیروز مجوسی آندے اللہ تیرا شکر ہے لوگوں پھر آئے ڈاکٹر آئے طبیب آئے کھجوراں دا شربت پلایا ہے آنتڑیاں چ باہر آ گیا ہے دودھ پلایا ہے تے او بھی باہر آ گیا صحابہ دی آس ہی ختم ہو گئی آندے نے عمر نہیں بچے گا عمر دے پیٹ چ سب کچھ باہر آ رہا ہے عمر معلوم ہوندا زندگی وفا نہیں کرے گی جناب عمر رضی اللہ دے وچ کچھ صحابہ کی نے اپنا دے بیٹے عبداللہ نو بلایا آکھیا عبداللہ جلدی کر اماں جی سید عائشہ کول جا آخ اللہ دے نبی دی بیوی نو تھوڑے حجرے دے وچ ایک جگہ قبر دی علی باقی ہے تے میرا باپ عمر بن خطاب آندا ہے اے نہ کمی کہ امیر المومنین کہندے نے اے نہ آکی کے وقت دا بادشاہ کہندا ہے بلکہ اے الفاظ آکی کہ عمر بن خطاب کہندا ہے جے او قبر دی جگہ میں عمر نو مل جاوے تے احسان کر دے وہ جناب سین عبداللہ بن عمر کے دروازے دستک دیتی اجازت لے کے گھر داخل ہوئے تے ویکھیا تے اماں جی سیدہ عائشہ رضی اللہ عنہ رو رہیاں نے آکھن اماں جی ابو نے آ پیغام دیتا ہے آ جڑی ایک قبر دی جگہ ہے تھوڑے پیغمبر دے نال پئی مینوں دے دیو جناب سیدہ عائشہ فرمان لگیاں اے جگہ تے میں آپ دی قبر دی رکھی سی آج عمر دا پیغام آ گیا تے جا جگہ دے دیتی ہے حضرات عمر کو لا جا کہ ابو جی اجازت مل گئی ہے حضرات اس تو پہلے بھی کچھ الفاظ آکھے نے آکھن لگے عبداللہ بیٹا میری جدو قبر میں فوت ہو جاواں مینوں دفن کرن دا وقت ہوے میری قبر روزے تے جا کے حجرے تے جا کے دروازے تے رکھ دیا جے اماں جی کو ایک دفعہ پھر اجازت لیا جے اجازت دے تے دفن کرنا ورنہ مسلمانہ دے عام قبرستان چ دفن کر دیا جے اماں جی سیدہ عائشہ واہ اماں جی تیری عظمت نو سلام اے او حجرہ ہے اے او کمرہ ہے اے اوتے قبر عمر دی بنی ہے جنہوں میرے پاک نبی نے فرمایا سی ما بین بیتی و منبری روضۃ بالریاض الجنہ لوگو آ میرے گھر تے میرے منبر تک ساری جگہ جڑی جنت دی جگہ ہیں حضرات اس وقت جناب عمر رضی اللہ فوت ہو گئے شہید ہو گئے یکم محرم نو پہلی محرم نو جناب سیدنا عمر دی شہادت ہو گئی ہے جناب ہن جناب عمر دے میت پئیے عبداللہ بن عباس گواہ نے اس بات دے علی المرتضیٰ رضی اللہ عنہ آئے نے ان موڈے تے ہاتھ رکھیا میت نو ویندے پین چہرے ول ویکھ کے آندے نے واہ عمر و تو کیسا انسان ہے جن ساری اللہ دے نبی نال زندگی گزاری ہے تے نبی
پاک علیہ السلام فرمایا کرتے سن لوگو میں آیا تے ابو بکر تے عمر آئے، میں گیا تے ابو بکر تے عمر میرے نال گئے، میں داخل ہویا ابو بکر تے عمر سے داخل ہوئے، واہ عمر کیسا انسان ہے، اج اوتے دفن ہویا ہے جتو اللہ دے نبی پیدا ہوئے، جتو بنے جو اوتے تیری بھی میت رکھی گئی ہے۔ حضرات اللہ دے نبی نے یہ بھی حکم فرمایا ہے جڑا بندہ جدو فوت ہوندا ہے جس جگہ تے دی قبر بندی اس مٹی چوں پیدا کیتا جاندا ہے۔ نبی پاک نے فرمایا لوگو میں تے ابو بکر تے عمر اسی تینوں اکے مٹی چوں پیدا ہویا تے اکے مٹی چ دفن ہوواں گے۔ اور جناب عمر رضی اللہ تعالی عنہ یکم محرم نو شہید ہو گئے، نماز جنازہ جناب شہیب رضی اللہ عنہ پڑھایا، جناب علی المرتضی، جناب عثمان غنی، جناب عبداللہ رضی اللہ عنہ اور دیگر صحابہ نے قبر کو اتار کر کے اس صحابی رسول جناب سیدنا عمر بن خطاب رضی اللہ عنہ دفن کر دیتے۔ جس عمر دے بارے نبی پاک نے فرمایا عمر تو جس رستے تو گزرنا ہے وہ رستہ شیطان رویک کے چھڑ دیندہ ہے۔ عمر او انسان ہے جس عمر نو اللہ دے نبی نے منگ کے اللہ تو لے آئے اور اسلام نو عزت ملی ہے عمر رضی اللہ عنہ دی وجہ تو، بیت اللہ آزاد ہویا کافران تو عمر دی وجہ تو، عورتوں نو عزت ملی تے عمر دی وجہ تو۔ اللہ کے دعا اللہ زندہ رکھے اسلام تے، اللہ کما حق کو صحابہ کرام دی عزت احترام کرنے دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔